بھجا لو، ہور بھجا لو۔ میں تہانوں کہیا سیگا کہ نہ ایہہ کم کرو۔ بہت تسیں۔ جا، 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 فوجی، آ جا، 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 جا۔ ایہہ بطخاں ہوندیاں جی، ویکھو۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا فوجی۔ کل اک بندے نے پتا کمنٹ کی کیتا؟ کہندا طلحہ غوری دا CEO جیہڑا نا، اوہ وی قاسم آ، تہاڈا وی قاسم اے۔ ہیں، آوے۔ ایہنوں آواز مارو، آ جاندا بھائی ایہہ۔ آ بھائی نیانیاں نوں کھڈا دے رہندے نال۔ چلو، ادھر بیٹھو۔ بلا بھائی۔ ان کو بلا نا۔ ادھر آ، ادھر آ فوجی۔ اچھا، ایہی آؤندا، مادیاں نہیں آؤندیاں ہیگیاں۔ آؤندا نر ای آ۔ آؤندا نر ای آ۔ ہن دوئیاں مرغیاں وی آ گئیاں ایہدا کر کے۔ اوہناں نے کہیا پتا لگدا کوئی شے شو پان لگے آ۔ اوہ تاں وچارا بغیر لالچ توں وی آ جاندا آ۔ اندر ای بہہ کے آیا نا۔ چلو، چلو، چلو۔ لو جی، ماشاءاللہ، اللہ کرے کافی بہتر آ۔ بہرحال جناب، اج ڈاکٹر منان صاحب نال میری گل ہوئی، اوہناں نے کہیا جی ایہنوں اج دی دیہاڑی وی تسیں کچھ نہیں پانا ہیگا، تاکہ اک دفعہ چنگے طریقے نال اپنا پیٹ صاف کرے تے فیر ایہنوں کچھ تسیں کھان پین لئی دینا اے، کیونکہ راتیں ایہنے لد نہیں کیتی، پیشاب کری جاندا، پانی پی جاندا آ۔ تے ایہنے کہیا جی ہور ایہنوں اس کر کے کوئی شے نہیں دینی۔ کہ ٹھیک ہو گیا جی۔ آپ نے بیٹھنا اوپر؟ ادھر آؤ ذرا، آپ نے بیٹھنا اوپر؟ گھوڑے کے اوپر بیٹھنا ہے آپ نے؟ گھوڑے کے اوپر بیٹھنا ہے آپ نے؟ میں تو ڈر ہی جاتے ہوں نا تو اس بار۔ ہیں؟ کیا بات ہے بھائی، پیچھے ہو جا، چھوٹے سائیڈ پہ ہو جا، اوئے نکیا پرے ہو جا کو۔ شاباش، شاباش۔ آرام سے، آرام سے براکی۔ ہاں۔ آرام سے چلو، آرام سے چلو۔ ایہہ سدھا گیا دے کے کھرلی تے۔ بس بھائی، بس۔ کھرلی، کھرلی، پٹھے، کھرلی، خوراکاں کھانیاں۔ ہور؟ یار، آہ وچھے نوں پتا نہیں کی گل آ، ایہہ کیوں ڈردا اے ایہدے کولوں۔ گھوڑے توں بہت ڈردا اے۔ اونج بنھیا رہوے، نہیں ڈردا۔ جے گھوڑا دے اتے بہہ کے، اودوں کل پرسوں وی جدوں ویڈیو بنا رہیا سی، اودوں وی بڑا ای ایداں ای رولا پاؤندا سی، ٹپدا انج سی، ایہدا پتا نہیں کی ہو گیا۔ رسی لاہ دینی سیگی ایہدی۔ اور رسی لاہ دے۔ اچھا، وے بھج کے آ۔ مینوں لگدا گاں بولی اے، تاں بار بار گاں دے کول جا رہیا اے۔ اچھا۔ آہو۔ ویکھیں آؤندا ہن۔ دیکھیں، دیکھیں، توں چیک کریں شامی۔ تھک تے نہیں گیا؟ چیک کر ادھر۔ شامی ادھر چیک کریں۔ ہاں، تھک تے نہیں گیا کتے؟ نہیں۔ زین نوں دتا سی وچھا، اوہ ارسلان نوں بڑا دوڑ رہیا۔ ارسلان نے کہنا آ گیا ای۔ ویڈیو بنا دیا بھائی۔ آ گئی، آ گئی، آ گئی۔ ایہہ گھوڑیاں نال رہ رہ کے ویکھو نا، گھوڑے ورگا ای ہو گیا۔ ہن وچارا تھک گیا، نیانیاں بھجا بھجا نوں تھکا چھڈیا اے۔ آہا، لو جی، ہن ترپال لگے دھون، کیونکہ ہودی چ پانی پا کے رکھیا سیگا۔ پتلا پتلا چھٹا ای آؤنا نا، تے اوہ صاف ہو جانی میل جی اتھوں۔ ہاں، پتلا پتلا چھٹا۔ آہ دے، بھجدی آ رہی میل تے۔ آہ دے، دھپ لگی تے عین چمک جانی ہیگی اے۔ کیہڑی؟ شامے نکر پھڑ۔ ایہہ میرا یار شاما، احتشام عرف شاما۔ ہیں، چمک گئی ویسے۔ اوکے سر، 1 منٹ ذرا کرو، 1 منٹ، 1 منٹ۔ لو جی، آ لے۔ ہیں؟ کوئی گل نہیں، اج دھپ لگی اے، جنا مرضی پانی پے جائے، اج خیر آ۔ اج نہانے آں ویسے وی اتھے لائیو ویڈیو دے وچ۔ ویکھدا ای اوہ۔ مینوں لگدا تیرے پیراں دا پیار تینوں پتا لگا نا، باقی بھج کے پانی پیراں ول ای آ رہیا۔ چلو، ترپال صاف ہو جائے گی۔ دھپ بڑی کڑاکے دی لگی اے، دھپ دا انتظار کر رہے سی کہ دھپ لگے تے ایہنوں اک واری ایہنوں وی نہوا دئیے۔ لو جی، پہلے دن ایہناں نوں میں لا کے دتا سی ریڑھی دے وچ، ہن ماشاءاللہ میرے شاگرد آپ ای بڑے کاریگر ہو گئے۔ لو، دھیان نال، دھیان، اوہدا دماغ چ نہ مار دیو کتے۔ آ مینوں پتا کی کہندا؟ کہندا، "ارسلان بھائی، بجری پا کے نا بوتل دے وچ کھڑکائیے ایہدے پچھے۔" میں کہیا، "پہلے ترنا سکھا لوو، فیر ایہنوں بھجنا وی سکھا لیو۔" ہاں جی، السلام علیکم۔ تے کی حال اے سارے ویراں دا؟ امید کردے آں سارے ویر بھرا ٹھیک ٹھاک خوش باش ہون گے جناب عالی۔ تے کردے آں آغاز اج دے ولاگ دا۔ تیری تصویر نوں کی ہویا؟ ہن پھوک نکل گئی، ہن پھوک نکل گئی بیٹے۔ کیمرے سامنے آ کے ایڈا بولنا سوکھا ہوندا تے ہر بندہ فون چک کے ویڈیو بنانی شروع کر دیندا۔ لو جی، اتھے چودھری اویس ڈھلوں صاحب لگے آ جناب عالی نوں اپنا پٹا شٹا پا تا۔ اینا کو ٹائٹ کریو کہ اللہ دے حکم نال کھل نہ سکے دوبارہ۔ ہن ٹرے گا آپے کہ نہیں؟ مار، سوٹی نہیں مارنی، سوٹی نہیں مارنی، سوٹی نہیں مارنی۔ او یار، آپے ٹرے گا، دیکھیں، سوٹی نہیں مارنی ہیگی۔ بسم اللہ۔ اللہ اللہ دا نام وی لے لیا کرو کتے، کوئی اللہ دا نام وی لے لیا کرو۔ چلو، مارو نعرہ ہن۔ ویکھیا، تر نہیں پیا، دیکھ۔ تر نہیں۔ اوئے ہولی، ہولی، ہولی بھائی، ہولی۔ لو جی، اللہ دے حکم نال ٹر پیا جی۔ آرام نال، آرام نال، آرام نال، کتے شے چ نہ مار لئیو۔ ایہنوں ڈیلی لے کے جایا کرو، ایہنوں فیر پتہ لگے۔ ہفتے بعد تہانوں وی یاد آ جاندا میرے، جداں مینوں ہفتے کو بعد ویڈیو دا یاد آ جاندا نا، ایہناں نوں وچھا جوڑن دا یاد آ جاندا۔ ہولی ہولی ٹوری جاؤ نال نال۔ ہور بھجا لو، ہور بھجا لو، ہور بھجا لو۔ میں تہانوں کہیا سیگا کہ نہ ایہہ کم بہت تسیں کہنے۔ چلو، مار، مار، مار ایہنوں دیکھ، چل شاباش، بہت چنگے رہ گئے تسیں، دسو یار۔ او آرام نال اوئے۔ ایتھے سٹ دتا سی وچ ایہناں نے۔ وچھا وی ڈگ گیا سی نا، ایہناں سٹ لا اوہ۔ اوہ اچھا وی اک گل آ قاسم، اوہ وی نیانے تے وچھا وی نیانا ای۔ آہو۔ وچھا کہندا نا میرے ہم عمر رلے میرے نال تے میں وی موج مستیاں ماراں۔ ایہنے جدوں پٹھے رکھنے نا تے امید بڑی کہ وچھے نے لیاؤنے نہیں ہیگے۔ ایہنے کہنا مینوں خالی بھجایا تے میں خالی چلنا۔ دور آ پٹھے۔ ہیں؟ پٹھے بہت دور آ، 2-3 کلومیٹر۔ ہاں، ایہنے کتھوں لیاؤنے آ، چھوٹا اجے نالے یار۔ نالے راہ دے وچ گڈی، اوہ روڈ دے اتے آ گڈیاں گُڈیاں۔ ہاں۔ ایہہ لے کے روڈ تے ہی چلے، دیکھیں ہن۔ یا اللہ سوہنا خیر ہی کریں۔ چل آ جا فیر۔ اللہ سوہنا خیر ہی کریں۔ نیانے وی انج دے ہی آ، شیطان تہانوں پتہ بچیاں دے تے ویسے ہی ذرا بڑے ہوندے آ۔ اوہ لگے اوہنوں بھائی ہن کرن پکی تے لے کے چلے، کہندا کل وی لے کے گئے سی۔ میں کہیا ڈیلی چلاؤ، ڈیلی نال ہی آہستہ آہستہ فیر ایہدی رننگ ہوگی، تینوں پتہ چلے گا۔ ایدھر دیکھیں، ایدھر کی ہویا؟ اوئے ہوئے ہوئے، ایتھے قاسم خون نا۔ ہویا کی سی کہ میں تے موبائل دے لگا سی۔ اوئے ایدھر کی، او تیرا بھلا جے، اللہ دے بندیا، فلمی شوٹ والا سین بن گیا۔ مکسچر دین لگیا نے کم پاتا۔ کیتا کی، سڑک دتا ایہنے؟ ہیں؟ منہ دھو جا کے ہن۔ چنگا کارنامہ کیتا۔ توں وی دوا دو منہ پھڑ کے دے دتی ہونی کہ ایہنوں پتہ نہ لگے، ہیں؟ ہائے ہائے ہائے، چلو کوئی۔ دیکھن نوں تے لگ رہیا کہ بڑے آرام نال پی جا رہیا۔ ایہہ وی پتہ نہیں کیمرے سامنے آ گیا نا، جھکدا اے، کہندا نا، ہیں؟ سٹور کردا۔ آہو۔ منہ تے لائی جا رہیا، ہن پتہ نہیں کی کر رہیا، اللہ خیر کرے۔ دیکھیں کتے قاسم ایہدا ماریا وی ہور منہ نہ لویڑ دیوے، کہ گاں نے منہ لویڑیا ایہدا تے ہن ایہدی واری آ جانی۔ گاں نے اگے پریشر ماریا۔ میں کہنا اج قابو بڑا ٹائٹ آیا، اج قابو وی بڑا ٹائٹ کر کے آیا نا اجے۔ نہیں، ایہہ گھٹ نہیں بھریا سی۔ ہیں؟ منہ چ ہی آ لیا نا۔ میرا ایہدے اوہ گلے دی گلے دا ایتھے دھیان آ، جتھے پیپ لگا ہویا نا، ایتھوں صحیح پتہ چلدا کہ اندروں دادا لیاویں پھڑ کے۔ کی؟ لو جی ویرو، ہن ایہنوں لے کے چلے اندر۔ مار اک واری گیڑا لوا لیا ایہنوں، اوتھے تھوڑا جیہا ترا پھرا لیا، فیر بنھیے ایہنوں اندر۔ ایہدا دل بڑا کردا ای او کھان نوں، بھکھ بڑی لگی اے، شدائی ہویا پھردا، میں تینوں دساں ایہہ۔ لوا لیا، لوا لیا چکر یار ایہنوں اک واری۔ مرغیاں وی ایدھر ویکھو، آ لوسن، ہالوں سارا کجھ بچا سی۔ میرے نال ادھا کو کیارا پتہ نہیں مرغیاں ہی کھا گئیاں۔ اوہ پرلے کیارے تے واہوا جمیا ہویا وا۔ ایدھر تے کوئی شے نہیں سانوں لگدی۔ اوہ اودھر لگا کجھ وڈھی جا رہے ہولی ہولی تھوڑا تھوڑا کر کے۔ باقی جنے کو پتے نکلدے آ، اونے ساڈیاں اپنیاں مرغیاں کھا جاندیاں۔ ایہہ شکر آ کہ اسیں بیجے آپ آ، جے کسے دے ہوندے تے نت ایتھے لاما ہی آؤندا رہ جانا سیگا۔ بھجا کے لیا ذرا، بھجا کے، بھجا کے، بھجا کے۔ اچھا، قاسم کو بڑا بھجدا، تیرے کو نہیں بھجدا یار۔ میری جتی وی اوداں دی اے۔ اچھا، ہن توں قصور جتی دا کڈھی جانا، میرے والی جتی پائی سگوں زیادہ بھجدی اے۔ لے جا ایہنوں ایداں ہی اندر ہی نا۔ ایہہ راضی آ بھائی ہن۔ بدل وی بڑے ہو گئے آ۔ آ راتی لائیو تے جناب ایس بھائی دی کال آئی سیگی، ابراہیم دی کال آئی، شرما کے رہیا ابراہیم، کہندا ارسلان بھائی بولی لین چلیے۔ کدوں بولی دا شوق کراؤ؟ بولی دا شوق نہیں ہن کراندا، اوہ نہیں کہندا بولی دا شوق کدوں کراؤ۔ ابراہیم کہندا، ابراہیم تینوں وی بولی دا شوق تے نہیں کتے؟ نہ، نہ۔ ہیں؟ اوہ کمنٹ پڑھ پڑھ کے کہہ رہے نیں۔ کمنٹ پڑھ پڑھ کے ایہنے کہہ رہے۔ لو گاں وی اندر کردے آں، جانور سارے باہر۔ ایہہ گاں تے اوہ بچے جیہڑے اوہ گھر والیاں نے، اوہناں نے وی نا، کیونکہ ٹھنڈ ہوندی جاندی اے۔ اگے تے بیٹھے سی باہر ہی، تے ہن تے دھپ نے جیہڑا نا بڑا سرور سیگا، ہن تے برے حالات ہو گئے آ۔ لو جی ماشاءاللہ تے ویکھو چکوراں اج نا ساریاں اندر چلے گئیاں نیں۔ انڈے اج صرف اور صرف دو ہوئے آ۔ کدھر گئیاں اج؟ تے اوہی ہوا، ایہہ اوہناں والی چکور وی وچ وڑ گئی۔ تن چکوراں نظر آ رہیاں، باقی نظر نہیں آ رہیاں۔ باقی چکوراں بھاویں باہر ای پھردیاں ہون، مینوں لگدا ایتھے نظر تے نئیں آ رہیاں کتے۔ تے باقی دوستو، دوسرا جیہڑا اپنا چینل آ ارسلان دے نام توں جیہڑا بنایا سیگا میں، ٹھیک آ، اوہنوں تے اسیں ہن فنی کنٹینٹ دیاں شارٹس وغیرہ لاؤنیاں شروع کیتیاں نیں۔ اک دو بنائیاں نیں، اج انشاءاللہ اپلوڈ وی اک کر دتی ہیگی آ۔ تے جیہڑا کوئی دوست فنی کنٹینٹ ویکھن دا شوقین ہووے تے دسیو ذرا۔ سٹارٹنگ اسیں کیتی ہلے، اللہ کرے آہستہ آہستہ جس طرح جس طرح بندے نوں کانفیڈنس آندا، بندہ آہ کم شم شروع کردا تے انشاءاللہ تعالیٰ نال نال فنی کنٹینٹ we اس چینل تے آپاں شیئر کریا کراں گے، نال ٹک ٹاک تے۔ تے باقی جے کسے دوست نے سانوں فیس بک پیج تے فالو کرنا ہووے، جس طرح میں دس دینا، پہلا کمنٹس اور ڈسکرپشن دے وچ لنک لا دیاں گا، ٹھیک آ، اوتھے جا کے سانوں دوست جیہڑے آ اوتھے وی فالو کر سکدے آ فیس بک تے وی۔ میں کہیا دیہاڑی دو ای ہو گئی، کبوتراں دا شوق نئیں کرایا۔ کہیو بھائی کبوتر ای نئیں وکھائے۔ تے کبوتراں نے اوتھے تے بڑے آنڈے دتی جاندے سی، ایتھے ایہناں نے آنڈا ای کوئی نئیں دتا ہیگا یار۔ بڑی حیرانگی والی گل آ۔ ہیں؟ کوئی نہ ایدھر کوئی آنڈا دتا نہ اودھر۔ ایہناں نوں لگدا ہلے کوئی جگہ نئیں ایہناں دی نا فرسٹ کلاس جیہی ایہناں نوں پسند آئی، اس کر کے ایہناں نے نا ہلے آنڈے نئیں دتے ہیگے۔ ہیں، باقی سوٹیاں لاؤنے یار، سوٹیاں توں بغیر ایہناں نوں بہنا اوکھا آ۔ ہے تے تھوڑے ای آ، بہرحال فیر وی سوٹیاں لاؤنے آں۔ ہن مگر مگر لگا، امید آ کہ انشاءاللہ آنڈے لوان گے ہن۔ تے باقی ایہہ سارے آ کتے اڈ نہ جان۔ آہ سین نئیں تہانوں وکھان دا یاد رہندا کہ اوتے ترپال ترپول پا دتی اے۔ تے باقی ہن بنو وی امید آ کہ مینوں ہیٹ تے آنے والی اے، ٹھیک اے، تے تھوڑا ٹائم ای اے تے ہیٹ تے آنے والی اے۔ گاں وی اللہ خیر کرے کراس کراواں گے۔ اور اک گڈ نیوز ایہہ وی آ کہ اپنے رومن دے جناب بچے میرا خیال آ گئے ہونے آ۔ کتی تاں کنفرم اوہناں دی پریگننٹ ہو گئی سیگی۔ ایہناں کولوں پٹ بل کولوں کراس کرا کے لے گئے سیگے۔ امید بڑی اے کہ اوہ ہو گئی ہونی اے کنفرم۔ تے باقی انشاءاللہ ایہہ کہ اج رابطہ کر کے نا تے نیکسٹ ولاگ دے وچ تہانوں دساں گا۔ ویسے تے اوہ وی اپنے ولاگ شلاگ ویکھدے ہوندے آ، تے جے ولاگ اج دا ویکھ رہے ہو تے جناب مینوں لازمی اپڈیٹ کریو فون تے کہ کتی سو پئی اے کہ نئیں۔ ریون جیہڑی کراس کرائی سیگی، اوہدی ماں ولوں بھین لگدی اے، ٹھیک اے، اور ان بریڈ ہو کے بنی ہوئی اے ماں پت دے کراس دے وچوں۔ گیم لائن دی جیہڑی کتی اے، سوہنی اے، اچھی اے، فائٹنگ شائٹنگ وی اچھی کردی اے۔ تے باقی کل تہانوں وی اپنا شہزادہ وی چھڈ کے وکھاواں گا۔ ایہہ صرف جیہڑے شوقین آ نا، گہرے شوقین آ، اوہ ایہناں چیزاں نوں سمجھ سکدے آ۔ نارمل بندے دی سمجھاں چ چیز آنے والیاں نئیں ہیگیاں۔ عام بندے نوں تاں رنگ دی سمجھ نئیں آنی۔ اور میں تہانوں دساں کلر وی کیہدا وا، جیہڑا اپنا ٹونی سی، ٹونی دی ماں دا ایہہ کلر سیگا، ٹھیک اے، اس طرح the white colour دی سی، براؤن ڈبے سی۔ میرے کول اوہنے کراسنگ دی فوٹو شوٹو وی موجود ہیگی سیگی۔ دوستو، کپڑا شپڑا لا تا جے، ٹھیک اے، تے بالکل بند کر دتا آ۔ ہن گاں چو لئی اے، ایہنے وی بند کر دینا ہیگا۔ تے انشاءاللہ تعالیٰ کل دا اوہناں نے کہیا سیگا کہ کل گھوڑے نوں کجھ پاواں گے۔ ہن فیر مکسچر دیاں دو بوتلاں دتیاں ایہنوں، اگے تسیں ویڈیو دے وچ دیکھیا، تے رات نوں اک دفعہ فیر دو بوتلاں دے دینیاں تاکہ مزید وی ایہدا ہاضمہ فٹ ہو جے، کیونکہ انسان آ یا جانور آ، کوئی چیز وی اے، جدوں اوہدا پیٹ خراب ہوندا نا، سب توں پہلی گل ایہہ آ کہ اوہدی خوراک گھٹا دیو یا اوہنوں ہلکا کر دیو، لائٹ کر دیو۔ تے اک دفعہ ایہدا پیٹ خالی ہو جائے گا تے انشاءاللہ تعالیٰ فیر ایہنوں آہستہ آہستہ فیر خوراک شراک داں گے تے اللہ خیر کرم کرے گا، فٹ ہو جائے گا۔ دعاواں چ یاد رکھیو۔ اج دا ولاگ ایتھے کردے اختتام۔ ٹھنڈ ہو رہی اے جناب، جا کے ولاگ اپڈیٹ کریے، کیونکہ ہن ڈیلی ولاگ بنانا ہوندا تے ڈیلی ای اپلوڈ کرنا ہوندا۔ نیکسٹ ملاں گے، اپنے ویر ارسلان اجازت دیو فیر، اللہ حافظ۔